میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالیں، میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالیں، علم نشرح دے سینے والا ملیا نبی کے مدینے والا، ملیا نبی کے مدینے والا، رب دی قسم ای خزینے دی نہیں ملدی مثالیں، رب دی قسم ای خزینے دی نہیں ملدی مثالیں، میرے نبی